لفظ ولی دا پہلا معنی تے ترجمہ ہے الولی الوارث، ولی او ہوندا جڑا وارث ہوئے۔ ہن اللہ بھی ولی ہے، وہ بھی وارث ہے۔ قرآن کے اندر رسول بھی ولی ہے، وہ بھی وارث نے۔ آج جڑا تسی تے گڈی تے سٹیکر لگا لے نا اللہ نبی وارث، تے کئی بیلی کہندے نے اللہ تے وارث ہے، نبی کیویں وارث ہے؟ بھائی نبی انج وارث ہے۔ حضرت انس بن مالک دی امی جان حضرت انس نو بچپن چ میرے نبی کو لے آئیاں تے کہہ لگی یا رسول اللہ میرا بچہ یتیم ہو گیا، اے باپ دا سایہ اٹھ گیا، تے ہاتھ جوڑ کے تے رو کے کہنے لگے میرے پتر دا وارث کون ہے؟ کون ہے دا والی وارث ہے؟ میرے آقا نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا میں تیرے پتراں دا دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں۔ پتہ لگ گیا اللہ تے وارث ہے، نبی بھی وارث ہے۔ ان قرآن کے اندر کہ ولی بھی وارث ہے۔ آؤ در رب دے قرآن کو پوچھئے کہ اللہ ولی کادا وارث ہے؟ صداد عرص مبارک تے آن والی آؤ در ولی دی وراثت میں کیے ولی کادا وارث ہے؟ پڑھئے قرآن۔ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا کوئی اور محفل ہوندی نا تے میں پوچھنا سی لنگر ہے کہ نہیں؟ اے تے عرص ہے تے ایتھے تے لنگر ہے ہی ہے بھائی، پوچھن دی لوڑ ہی کوئی نہیں۔ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے۔ تے جیدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دو لنگر تو سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جیدہ کھائیے او دائی گائیے، جیدہ لنگر مدینے آن دا اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے رشاہ فرمایا تسی اپنے در پہ زیبر پہ زمین دا وارث اپنی اولادہ نہ بنا دے ہو۔ اللہ فرماتا میری اولاد کوئی نہیں، میرا پتر کوئی نہیں، فرمایا تسی اپنی زمینہ دا اپنے پتران وارث بنا دے ہو۔ فرمایا میں اپنے ولیانو اپنی زمین دا وارث بنا دیتا ہے۔ عرض کی تھی اللہ کیا ولی صرف زمین دا وارث ہے؟ اللہ نے فرمایا نانا ولی دی وراثت نو ایڈا چھوٹا نہ سمجھی آج۔ پروردگار نے ارشاد فرمایا تلک الجنت الذی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ آج جڑا میں پڑھنا پیا یہ بھی تے قرآن ہے نا۔ لوگ قرآن حدیث پڑھ کے کہتے ہیں بابے شاہی کوئی نہیں، تے میں بھی تینوں قرآن حدیث پڑھ کے دساں بابے تے شاہی بڑی نے، تو تسی عجب ہی نہیں بولے سبحان اللہ۔ اچھا جی اللہ نہ کرے کو فوت ہو جائے نا تو لوگ شام نو دے گھر فاتحہ پڑھن جانتے دعا پتہ کی کر دینے اللہ انہوں جنت الفردوس دے وے۔ کیڑی جنت؟ سارے بولو کیڑی؟ جنت الفردوس۔ 8 جنتہ نے 8 طبقے نے جنت دے، جڑی سارے تو اچھی تے بلند جنت دے نا انہوں جنت الفردوس کیا جاندے، موجہ ہی موجہ تے اسی کہنے جنت الفردوس دے میرا ربا۔ تے قرآن چ رب پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ رب فرماتا او جڑی جنت الفردوس دعاواں چ منگنا ہے نا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ فرمایا جڑی جنت الفردوس دعاواں چ منگنا اسے جنت دا وارث میں ولیاں نو بنا دیتا، پہلے اعلان کر دیتے ہیں۔ فرمایا جنت بھی ہے ندی تے زمین بھی ہے ندی۔ فرمایا میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنایا ہے، اپنے ولیاں نو بنایا۔ قرآن نہ ہوئے میں تو مدارا ان الارض یرثها عبادی الصالحون۔ فرمایا وہ جڑے میرے صالحین بندے نے نا، صالحین یاد رکھو نیک ہور ہوندا تے صالح ہور ہوندا ہے۔ نیک او ہوندا جڑا نماز پڑھے، روزہ رکھے، حج کرے، زکات دے، اے دا فائدہ انہوں ہی ہے۔ نیک او ہوندا جڑا آپ نیک ہوئے۔
सालिह वो होंदा जिहड़ा मंदिर कोलों भी गुजरे ना तो हिंदुआं नूं कलमा पढ़ा के नाल ले जावे, वो सालिह होंदा। अल्लाह फरमांदा जिहड़ा सालिह होवे ना, फिर नमाज च नमाजी पता की कहणगे अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन। फरमाया सालिह बन के कब्र च टुर जा, क़यामत तक नमाजियां दा सलाम आंदा रहेगा। ते असीं उन्हां कब्रां ते जाने जिहड़ी सालिहीन दीयां कब्रां ने, ਜਿਹੜੀਆਂ ਸਾਲਹੀਨ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ। ਅਸੀਂ ਅਗਰ ਮਾਜ਼ਅल्लाह ਕਬਰ ਪ੍ਰਸਤ ਹੁੰਦੇ ਤੇ ਇੱਥੇ ਹੋਰ ਬੜੇ ਕਬਰਸਤਾਨ ਨੇ, ਅਸੀਂ ਉੱਥੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਏ? ਅਸੀਂ ਵਲੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕਿਉਂ ਜਾਂਦੇ ਆ? ਅਸੀਂ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਤੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕਿਉਂ ਜਾਂਦੇ ਆ? ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਸਾਰੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਜਾਂਦੇ, ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਕਬਰਾਂ ਤੇ ਜਾਂਦੇ ਆ ਜਿਹੜੇ अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन, जिन्हां विच नमाज विच भी सलाम पढ़िया जाता है ना। ਅਸੀਂ ਉਹਨਾਂ सालिहीन ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਜਾਂਦੇ ਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਰੱਬ ਨੇ जन्नतुल फिरदौस ਦੇ वादे ਕੀਤੇ। फरमाया इन्हां ਨੂੰ मैं जन्नत ਦਾ वारिस बना देता। ਲੈ ਚੱਲਾ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਦੇ ਦਰਬਾਰ ਉਤੇ। सुन्नी मां ਦਾ पुत्र बोले सुभान अल्लाह। आरबे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं कलम रबाना, भाई कलम रबाना ए हथ बलिया दे बली लिखन जा मन भावे रब ताकत बख्शे उनके लेख मिटावे। वलियां नूं रब ताकत बख्शी और लिखे लेख मिटावे। आ मैं तेनों दसा कादे कादे वारिस ने हजरत बाबा जी फरीदुद्दीन गुंज शकर रहमतुल्लाह अलैह। आपदे चंद मुरीद आए थे, खांदे पींदे सन, मुरब्बियां दे मालिक सन। उन्हें अर्ज की बाबा जी तुहाडे कोल मेहमान बड़े आउंदे ने, हर वेले लंगर पकदा रहिंदा है। ते बाबा जी ए जिहड़ा जमीन दा मुरब्बा है ना, ये असीं तुहाडे नाम लगा देता, इत्थे जितनी फसल होवे सारी लंगर च साडे शामिल करो, क़यामत तक सानू सवाब मिलदा रहेगा। बाबा जी जमीन दा टुकड़ा रख लिया तो उत्थे फसल लोगों नूं लंगर पकवा के खा रहे। तुसीं दाता साहब रात 2:30 बजे भी जाओ ना ते लंगर खाना खुला हुंदा है। बाबा फरीद के दरबार ते जाओ, कोई ना कोई लंगर मिल ही जाता है, कुछ ना मिले तो शक्कर तो मिलती है ना। दाता साहब ते बाबा फरीद दरबार दे जो ही दरवाजे चो निकलो सामने होटल ने। उन्हें होटलों च खाना खाओ ना तो तुसा जो उठना नहीं तो खाने का बिल पहले आ जाना कि आ तुसा खाना खादा इहदा बिल दिओ। ते सामने दरवाजा दाता साहब दा, उत्थे जिन्ना मर्जी खाओ, कदे बिल नहीं आया। वही खानकाही निजाम है जिहड़ा मदीना तैयबा तो टुरिया, और जिहड़ा सुफा दे उस थड़े तो टुरिया कि मेरे नबी सुफा दे बैठे उन्हें फकीर सहाबा नूं अपने घर चो लंगर खाने चो लंगर भेजदे सन, तो उन्हां दा गुजारा ही मुहम्मद दे टुकड़े ते होंदा सी। वही खानकाही निजाम है जिहड़ा अज तक 1500 साल तो चला रहा है। गिरामी कदर हजरात, बाबा फरीदुद्दीन गंज शकर रहमतुल्लाह अलैह ने जमीन रखी। चंद दिन बाद कब्जा ग्रुप वाले आ गए। उन्हें आख्या बाबा ये जमीन तो साडी है। फरमाया भाई बेलियो मैनू ते मेरे मुरीदा ने तोहफा देता है, नजराना देता है। उन्हें जाके काजी की अदालत उत्ते ना बाबा जी ते मुकदमा कर दिता। जदों बाबा जी काजी की अदालत च पेश होए ना, ते काजी कहन लगा बाबा ये जमीन किदी है? ते बाबा फरीद कुरान पढ़िया तो फरमाया कुरान ते कहंदा अन्नल अर्द यरिसुहा इबादी सालिहून, कुरान ते कहंदा जमीन वलियां दी है। काजी कहने लगा बाबा जी कोई रजिस्ट्री, कोई कार्ड, कोई गारंटी कार्ड, कोई सर्टिफिकेट, कोई सनद, कोई कागजात हैं, कोई इंतकाल, कोई? आपने फरमाया बेलिया मैनू तो मुरीदा ने नजराना दिता, मेरे को कोई इहदी रजिस्ट्री, कोई इंतकाल कुछ भी नहीं। ते काजी कहने लगा फिर बाबा जमीन तेरी ते ना होए। ते बाबा फरीद मुस्कुरा के फरमान लगे काजी साहब जे गल कागजां ते आ गई है तो फिर इंज कर रहे हैं, कागज की करने ने, आज जमीन को पूछ लेना तो किदी है। काजी कहने लगा बाबा मत मारी की कदे जमीना भी बोलियां ने? फरमाया लोगों की होवे नहीं बोलती, फरीद भी होवे बोल पैंदी है। नौजवानों जेड़े वेले वक्त मुकर्रर हो गया, काजी कब्जा ग्रुप वाले नाल आ गया, बाबा जी अपने मुरीदा नाल आ गए। जेड़े वेले पहली दे बन्ने ते खलो गए, बाबा
बाबा फरीद कादी नूं फरमांदे ने कादी पुछ जमीन किदी है। कादी जमीन वाल वेख के कहन लगा जमीन तो किदी है। जमीन दे जर्रे जर्रे च आवाज आई ओ कादी कदिया ने अपने खेत न ले गई। ये दुनिया दी जमीन भी फरीद दी है ओ जन्नत दी जमीन भी फरीद दी। आ जमीन भी फरीद दी है ते ओ जमीन भी फरीद दी है। कुरान ने दसिया कि जमीन दे वारिस ने एक कमाई आई बाबा जी को। तवज्जो है भाई ना ये जेड़े तुसी बाबे फरीद दे गवांढ रहिंदे हो बाबा फरीद दे नां ते तुसां सुभान अल्लाह नहीं आखनी ते की कश्मीर वाले आके आखनी भाई। लंगर तुसी खाए जांदे हो ते सुभान अल्लाह किसी और कहनी उच्चा बोलो सुभान अल्लाह। हाथ चुको मैनू पता लगे मैं जूंदे जागदे च बैठा सुभान अल्लाह। माई आ गई बाबा फरीद को कहने लगी ए फर्दुल फरीद ए फर्दुल अफराद ए फर्द वाहिद ए ज़ुहदुल अंबिया। बाबा जी फरीद मेरी सुबह बेटी की शादी है ते कोई मदद करो। बाबा फरीद रहमतुल्लाह अलैह कोल उस वेले कोई दुनिया का माल नहीं सी। वक्ती तौर पर आपने इंज वेख्या तो सामने एक मिट्टी का ढेला माई नूं फरमांदे ने माई जी ओ मिट्टी का ढेला पकड़ के लियाओ। माई ले आई ये इस तरह करके ना तली ते रख के ना मिट्टी ते बाबा जी ने फरमाया ला इलाहा इल्लल्लाहु मुहम्मद रसूलुल्लाह। इंज फूक मार के ते मिट्टी का ढेला माई नूं पकड़ाया। बाबा जी के हाथ च मिट्टी का ढेला माई के हाथ च गया ते सोने का ढेला। फरमाया जा बीबी हुण बेटी दी शादी दे अखराजात कर। औरतां बड़ियां नाकिसुल अकल होंदियां ने। नाकिसुल अकल दा ये मतलब नहीं कि इन्हां दी अकल नाकिस होंदी है। ये नाकिस जिहड़ा है फाइल दे वजन ते वे ਇਹਦਾ मतलब है ये अकल नूं नाकिस कर दिंदियां ने। ये नाकिसुल अकल ने। वो औरत ने ढेर ला लिया मिट्टी दा ते सारी रात कलमा पढ़ पढ़ फूका मारदी रही। सवेरे उठ के वेख्या तो मिट्टी दी मिट्टी। आके बाबा फरीद नूं कहन लगी कलमा तू भी उसे नबी दा पढ़िया तो मैं भी उसे नबी दा पढ़िया है। तो एक बारी कलमा पढ़ के फूक मारी मिट्टी सोना बन गई। मैं सारी रात कलमा पढ़ पढ़ फूका मारती रही हाँ। बाबा फरीद मुस्कुरा के फरमान लगे कलमा तो इको नबी दे पढ़िया है पर जमीन का वारिस मैं बन के आया तू बन के आई। मिट्टी की खसीयत नहीं बदल देता सोना बना देता। पढ़े लिखे नौजवान तुम आखोगे आसी साहब किताबी गल्लां ने। याद रखियो बाबा फरीद ने फरमाया बीबी असी वली को मिट्टियां नूं सोना बनान नहीं आए। असी ते दसन आया कि जे वली फूक मारे ते इस मिट्टी दा सोना बन सकदा है ते बंदा तेरा वजूद भी इसे मिट्टी दा बनया। तुसी नहीं समझे तो मैं होर आसान करा सारे नूं गल समझ आ जाए। मिट्टी का ढेर पिया होवे वो 10 साल पिया रहे 20 साल पिया रहे 30 40 50 100 200 साल पिया रहे तो ढेर का ढेर ही है। तो जे कोलू कुम्हार गुजर जाए तो कुम्हार उस मिट्टी नूं उठा के नाल लै जाए वो जाके उन्होंने गो के तो फिर इंज करेगा या वह प्याला बना देगा या वही हांडी बना देगा या वह तबाक बना देगा या वही कनाली बना देगा या वह को सोना जहा बर्तन को जरूर सोना जहा बना देगा। यदा मतलब मिट्टी पई रही तो ढेर का ढेर ही सी। हथ कारीगर दे लगे सोने जी शह बन गई और बंदे तू भी मिट्टी का ही बनया है पिया रवे तो ढेर का ढेर ही है। हथ कारीगर दे लग जाए तो सोने जी शह बना देता तो हाथ ते कारीगर दे लग किसी अल्लाह वाले दे हाथ ते लग फिर वेख तेरे वजूद की मिट्टी नूं की सोना बना देगा। फिर तेनों कुछ ना कुछ जरूर बना देगा पर किसी अल्लाह वाले दे हाथ ते लग किसी दी निगाह विच ते आ। मैंने जबड़िया करना बंदे रब दे नजर करी के बदल दे बंद रब दे नजर कर के तकदीर बदल दे बंदे रब दे नजर कर के तकदीर बदल दे। कलम वाली तहरीर बदल दे लिखी
بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے لا يرد القضاء الا الدعاء حضور نے فرمایا تقدیرہ نہیں بدل دیاں پر دعاواں تقدیرہ بھی بدل دے دیا بندے رب دے نظر کر کے اقبال نے فرمایا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں اگر حوضوں کے یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں ایک نگاہ والی کرنا ایک نگاہ سنا دے ماں گل میری ملت ہے نوجوانوں ولیاں دی نگاہ ہو جائے تے تقدیراں بدل جان دیا یا جو صحابہ کہف جڑے رات نو نکلے عیسیٰ علیہ السلام دے امتی سان تے وقت دا بادشاہ دقیانوس ہر اس بندے نو قتل کر دیندہ جڑا عیسیٰ دا کلمہ پڑھ دے نوجوان وزیران دے بیٹے سن بڑے امیر بچے سن تے وہ راتوں رات اپنا شہر چھوڑ کے نکلے کہ کدھر بادشاہ نو پتہ لگ گیا کہ اسی عیسیٰ علیہ السلام دے امتی ہاں تے اسانو قتل نہ کر دے بھی او مرتبہ ولایت ہوتے سن نوجوان اور راتوں رات نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا کہ کتا بھی انہاں دے پیچھے لگ گیا ایک ولی نے دھتکار کے کتے نو آکھیا کہ تو بھونکے گا کو فوجی کو پولیس والا ویکھ لوے گا اسی قیدی ہو جانا پھانسی لگ جانا تیرا جانا کچھ نہیں تے کتا پکار کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں ہورے نسبت پاکاں لوکاں کتے میں نہیں بخشیا جاواں میں اپنی بخشش دی نیت لے کے تواڈے پیچھے جا رہے میں نہیں بھونکدا انہیں آکھے جڑے ولیاں نو بھونکدے نے نا میں انہاں چوں نہیں جڑے ولیاں نو بھونکدے نے میں انہاں وچوں نہیں الغرض ولی جا کے نا ایک غار اچھ آرام کرنے لگتے تھے سو گئے تھے کتا غار دے دروازے اگے نا سو گیا 309 سال ولی ستے ہی رہے 309 سال کتا باہر ستا رہا 6 مہینے بعد ولی آندے نے فرشتے تے او آکے تے انہاں ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ انہاں دا جسم کدھرے گل سڑ نہ جاون کدھرے ان تھکاوٹ نہ ہو جائے 6 مہینے بعد فرشتے آکے کروٹ بدل دے نے جدو ولیاں دی کروٹ بدل کے جان لگ دے نے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے کتا کدھرے بیٹھا ویکھو توجہ کرے کتے دی عادت ہوندی جدو بیٹھ دے نا وہ اپنے بازو بھی اگے کر لیندے تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھ دے اللہ نے قرآن جو دے بیٹھن دا انداز بھی ایو ارشاد فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا کتا نہیں ان کا کتا ان کا جب تک ان کا نہ ہوگا تو قیمت ہی کوئی نہیں جدو ان کا ہو جائے نا پھر قرآن چ کتے دا ذکر آ جاتا ہے پر ہوئے ان کا فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا حضرت جمال موسلی رحمت اللہ علیہ کے ولی گزرے نے مدینہ طیبہ گئے تھے بیمار ہو گئے آخری بیلہ شاہ جی جدو آیا نا تے مریدہ نو فرمان لگے انج کرے میں نے جنت البقیع تے دفن کریو تے جدو میں نے قبر بنا لو نا میری تے پھر قبر دے اتے جدو کتبہ لگاؤ کہ دو اتے لکھو وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَصِيدِ ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھا فرمایا میری قبر تے یا لکھو کہ آؤ سرکار دو عالم تک کتا انہوں نے بوئے اتے بازو پھیلا کے بیٹھے اس ولیاں دے کتے نے دسیا کہ ولیاں دے بوئے آئیے تے آکڑ کے نہیں آئی دا بازو پھیلا کے آئی دے اتھے آجزیاں لے کے آئی دے اتھے جھک کے آئی دے ہن گرامی قدر حضرات امام غزالی رحمت اللہ علیہ فرما دینے کہ اے ولی تے جنت جانے نے پر انہاں دا کتا بھی جنت تے جانا ہے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ جنت تے جامن لی 2 چیزاں ضروری ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا بندہ مومن بھی ہوئے تے عمل بھی صالح کیتے ہون ہن نہ کتا مومن تے نہ عمل صالح پر جانا جنت ہے بھائی ہن کتے نو کیڑی شاہ جنت چلیا چلی ہے نہ دے کل ایمان تے نہ دے کل عمل صالح نہ انہیں نماز روزہ حج زکات کوئی انہیں عمل صالح بھی نہیں کیتا پر جانا انہیں جنت ہے کیویں جائے گا
ساڈے فیصل آباد نے ایک بہت بڑے خطیب گزرے نے، انہوں دا نام سی حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تو ٹکٹ لینا بھول گیا۔ فرماتے ہیں جدو ٹرین ٹری نا تو وہ ٹکٹ چیک کردا پہ آوے تو مینوں خیال آیا میں تو ٹکٹ لینا بھول گیا، یا تے مینوں اگلے سٹیشن تے اتار دے گا، یا گرفتار کرا دے گا، یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا۔ آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ڈبے چ جھاتی ماری نا تو او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا، تو بابا کون ہے؟ تاجدار چوڑا شریف، میرا مرشد خانہ، میرے مرشد کامل حضور یوسف المشائخ رحمت اللہ علیہ دے دادا جان قطب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا۔ ادھر چکر قریب آ کے کہندا مولوی جی ٹکٹ، تے آپ اشارہ کر کے کہنے لگے جی میں اونا نالا میں اچھا جڑا کسے نال ہے او دا تصور کر کے آکھے میں اونا نالا چیک کرنے جا کے بابا جو نہ کہا ٹکٹ، بندے آپ دو سن پر ٹکٹاں اپنے 3 چیک کرائیں، چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے اٹھ کے پیر افتخار الحسن شاہ زیدی فرما دے میں بابا جی دی نال سیٹ تے بیٹھ گیا تے میں جا کے عرض کی بابا جی بندے تو سی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟ تے بابا جی مسکرا کے فرما دے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے، کوئی بغیر ٹکٹا بھی آئی جادا۔ فرماتے ہیں میں دنیا دی اکھے میں نالا میں بچا لیا نہیں، نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا انجی سارے نے ٹولیاں بنا کے جنت وال جانا ہے، اس کتے نے بھی جنت وال جانا ہے۔ میرا ایمان کہندا فرشتے جنت دے دروازے تے کھلاڑ کے پوچھنا ہے او ذات دے اکھ پیا جنت وال کدھر آ رہے ہیں؟ انہیں آکھنا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں تے جڑا ہوئی انہاں نال جائے او پاویں پھر کتا ہی ہوئے جنت جاندا ہی جاندا ہے۔ بندے رب دی نظر کر کے تقدیر بدل دیندے، او تقدیراں ہی بدل دیندے، ایتھے پھر کتا بھی جنت چلے جاندے جڑا اللہ والے دے دروازے تے آ کے بیٹھ جان۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے تے قلب میرے چندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے نام خدا لگے دل میرے۔ تسی بھی کسی اللہ والے کول جایا کرو، ایتھے پیراں کول آیا کرو، آکھیا کرو قلب میرے تے جندرا وجیا تے کنجی سائیاں ہاتھ تیرے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ کو آپ دا مرید آیا تے کہنے لگا بابا جی اے میرا پتر ہے تے ایک سکھنی تے عاشق ہو گئے انہوں درہ سمجھاؤ۔ بابا جی نے سمجھایا، اگلے دنوں بابا پھر آ گیا پتر لگ کہنے لگا حضور منع نہیں ہویا، اے رات انہوں ملن گیا سی۔ پھر جماعت علی شاہ صاحب نے پھر سمجھایا، تیسرے دنوں پھر آ گیا کہنے لگا اے منع نہیں ہویا نو پھر منع کرو، تیسرے دن سمجھایا، چوتھے دن پھر آ گیا کہنے لگا بابا جی منع نہیں ہویا۔ پھر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے تو اس منڈے نو فرمان لگے اوے پترہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں؟ کہنے لگا بابا جی میرے کو گناہ چھوڑ دا نہیں۔ آپ جلالے چاہ کے فرمان لگے اج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا۔ جدو ساڑھے بابے تقدیرہ بدلتے آنا پھر چور آوے تو انہوں کتب بنا کے بیج دیں۔ شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی اثر دی نماز پڑھ کے مسلط بیٹھے تھے، آپ دا مرید اپنا پتر لے کے آیا، کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے، تھوڑا جائے تسی ادھر جو میرا ساؤنڈ والے نہ رہتا ہوں، اے حافظ قرآن پر نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ۔ حضرت میاں شیر ربانی اس بچے نو فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا؟
کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگتا. اے میرے وال ویکھو بابا جی نے نا اپنی شہادت دی انگلیوں دا دل تے رکھی تے دلوں تے انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا, جا دل لگیا کرے گا. پھر انج دل لگا, انج دل لگا, انج دل لگا. اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے, عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. بندے رب دے نظر کر کے تقدیر ہی بدل دیں تھے. اور ساڑھے بابے جو نگاہ کرن پھر تقدیراں بدل دے دے. حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار, تسی نا سبحان اللہ بولیو تو انہوں کدھر نظر نہ لگ جائے. پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دور اچھنا ایک گجرات اچھ ڈاکو گزرے دا نا سی گامو ڈاکو. اتنا مشہور ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے, جڑا روک سکتا روک لوے. اتنا بڑا ڈاکو. ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تے او پیر مہر علی شاہ صاحب سامنے تو آ رہے, سید بھی ہوئے, ولی بھی ہوئے, عالم بھی ہوئے. تے خوبصورت سا نا تے انہیں ویکھیا تو انہیں خیال آیا بابا بڑا سونا ہے تے دا مرید نہ ہو جاواں. گولڑا شریف جا کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں نے مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب کے فرمان لگے تیرا نام کدھر گامو تو نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو ہے ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا, روزہ رکھاں گا, حج کراں گا, زکاة بھی دے دے گا, پر چوری میں نہیں جے چھڑنی. اے میرا کاروبار ہے تے اے میں نہیں چھڑنی, کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں, پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں. جنہاں نو عادت پئی ہوئے نا او محفل تے یا مسجد چاہوں تے جتی کدے اپنی پا کے نہیں گئے. اس رہی ہے نا جی, او مسجد دے پکھے بھی لا کے لے جاندے ہیں جنہاں نو عادت پئی ہوئے. انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. مسجد بنوارے رامپور دے اندر تے شام نو مزدوراں جدو مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے. ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے نہ کوئی خزانہ دفن کیتا ہے جتو پیسے دین دے. عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور آ گیا, انہیں مسلح چکیا تے زمین کھودنی شروع کی تھی. ساری رات زمین کھود دا رہا, پانی نکل آیا تا دولت نہ ملی. فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تھی, مسلح بچھا کے چلا گیا. اگلے دن مزدور پھر مزدوری کر کے آئے تھے, بابا جی پھر مسلح تلے پیسے دی جاون. او مزدور آیا تے بابا جی انہوں نے ڈبل دیاڑی دیتی. وہ کہنے لگا جی میں سنگل دیاڑی لگائی ہے, فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا. عادتاں پہیاں جاندیاں نہیں. وہ کہنے لگا بابا جی چوری میں نہیں جی چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر, پر جدو چوری کردہ ہوئے میرا لحاظ کریں, ویکھیں میرے سامنے چوری نہ کریں, انہوں قیامت انہوں شرمندہ نہ کریں, میں تیرا مرشد ہوں. انہوں خیال آیا کہ مرشد کہہ رہے ہیں کہ گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار پیاں کرو. انہیں آکھیا بابا جی میں انہوں شرط منظور ہے. پیر مہر علی شاہ صاحب نے ہاتھ پکڑیا, کلمہ شریف پڑھایا, توبہ کی کرائی, تو فرمایا جا تو میرا مرید میں تیرا پیر. گامو جدو دروازے چ پہنچیا نا تو پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو, مڑ کے کہنے لگا جی بابا جی. فرمایا شرط یاد رکھیں؟ کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانہ جڑ ویلے گامو ٹریا تی رات ویلا گجرات پہنچیا, عادتاں پئیاں نہیں جاندیاں. گامو ایک گھر سے بڑا چوری پہ کردا, جدو سامان اکٹھا کر کے چکن لگا کہندا بابے کی حیران رہ گیا. اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے, اسی کمرے سے نفل پہ پڑھ دے. گامو سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا, شکر ہے پیرا نہیں ویکھیا. تو بھی دور گیا دوسرے گھر سے بڑا چوری پہ کردا ہے, سامان اکٹھا کر کے چکے جڑ ویلے باہر نکلن لگا. دروازے کھل پہنچیا, پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا, پکڑ کے فرمان لگے کامو حیا کر, اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا.
بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں گے. جڑے بابیاں دی نظر چ آ جانا پھر بابے تقدیراں ہی بدل دیں گے. تقدیراں ہی بدل دیں گے. وہ اج دی پہ بکری چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی. وہ بکری اجڑ چوں وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈردی ڈردی دور چلی گئی. اچانک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے بگیاڑ نے بھی چھلانگ لگائی. نیچے دلدل سی. بکری دلدل چ پھنس گئی تے بگیاڑ بھی وہ بھی دلدل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری ول ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا, ڈب کے تو بھی مر چلی ہے, میں رونا تو کیوں ہسنی ہے. بکری کہنے لگی او او سورج ول ویکھ. بگیاڑ نے سورج ول ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا, ڈیگر دے دن گیا, محمد اوڑک نو ڈب جانا. کہنے لگا سورج ڈبن والا شام ہون والی ہے تے ڈب کے دو میں مر چلیا, میں رونا تو ہسنی ہے تے ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانیاں نے, میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے, بچ میں نہیں آنا. میرے سائن میریاں فکراں لگ جانیاں, انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے. انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے. میں اصلی آؤں تیرا کی بنے گا, تیرا تے مالک ہی کوئی نہیں. چیچا بطلی والے قربے جوار پہ ہونے والے آؤ, پتہ چل گیا پیچھے سائی جوندے آن بچانے آئی جاندے. سائی جوندے ہوں تے بچان آئی جاندے نے. سورہ یوسف پڑھ کے بیکھ لانے تے زلیخہ 7ویں کوٹھری چ لے کے گئی سے, پر جدو زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے انج کر کے گھبرا کے دیوار ول ویکھیا تے دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب نظری آ رہے. انہاں دنداں دے نیچے انگلی لئی تے فرماندے نے نا پترا گناہ نہ کری, نبی ہیں, پتر بھی نبی دیں, پترا بھی نبی دیں, پڑپوتا بھی نبی دیں, آپ بھی نبی ہیں. اوے پترا گناہ نہ کری, او دوڑ جا, او پترا دوڑ جا. جدو ابا جی نے آکھیا نا دوڑ جا, جدو مرشد آکھیا نا دوڑ جا, تے یوسف تالے لگے دروازے ول دوڑے. 7 تالے 7 دروازے, تلوارہ دروازے کھلدے جا رہے, تالے ٹوٹ دے جا رہے. پتہ چلیا سائیں جوندے ہون تے آئی جاندے نے. سائیں جوندے ہون تے آئی جاندے. تو بھی کوئی اپنے سر دا سائیں رکھی. اوکھے والے کدھرے آواز مارنی پہ جاتی, کدھرے سوکھے ویلے تے اوکھے ویلے اپنے ولی نو, کدھرے اپنے مرشد نو, اپنے سائیں نو آواز دیویں. میں ممبر رسول تے بیٹھا, زندگی چ جدو پکاریا ادو ہی آگے نا, حیاتی چ جدو پکاریا ادو ہی آگے نا. اس سر دا سائیں رکھیں جنہوں اوکھے ویلے پکار سکے. پھر ویکھی سائیں بوڑ پہندے نے, پھر سائیں آ جاندے نے, انسان نو مشکلات چو نکال کے بھی لے جاندے نے. لو بھائی اج میں اتنی تقریر کرنی ہے, ہن کوئی فرمائش نہ کرے اجے. اگلی باری میں آیا تے شاہ جی پھر اس تو بھی لمبی تقریر کرا کے میں چوکے برے والا پہنچنا سی 1 بجے تے 1.5 منٹ تھے ہو گیا تو وہ انتظار کر رہے ہیں. ہن میں آخر تو دعا گو ہاں اللہ اس ڈیرے ویڑے بنیرے آستانے نو ہمیشہ سلامت رکھے. شاہ جی سادات کرام نو اللہ عمر خضری عطا فرمائے. میرا تو ہونا جانا قبول فرما کے اللہ ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. آمین. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین.